سب تو پہلے دعا ہے اللہ رب العزت وحدہ لا شریک میری اور جناب دی محفل ذکر سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ و شہداء کربلا دی حاضری اللہ اپنی بارگاہ دے اندر مقبول اور منظور فرماوے. جیرے دوست دور تو نزدیک تو ٹور کے ان اللہ قدم قدم تے نیکیاں عطا فرماوے. وقت مختصر ہے، بلا تخیر و بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرن چاہدا. جیری آیت مبارکہ پڑھیے اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون. فرمایا بے شک قرآن نازل اساں کیتے ایندی حفاظت کرن والے بھی اساں خود آپ ہیں. جیندہ ایو کیتے سبحان اللہ علیہ وہاں چاہ کیا فرمایا؟ فرمایا قرآن نازل اساں کیتے ایندی حفاظت کرن والے بھی اساں ہیں. دنیا کائنات دے کہیں کونے دے اندر جرے والے کہیں بدبخت انسان نے قرآن تے حملے کرن دی کوشش کیتی ہے تے میرے رب کریم نے اون دے مقابلے دے اندر ایک ایہو جیاں قرآن دا عاشق پیدا فرما دیتے جائیں اون دے نال مقابلہ کر کے او کو شکست فاش دے دیتی ہے. ایمیں جرے والے شام دے اندر بیٹھے ہوئے بدماش یزید فاسق تے فاجر نے قرآن تے حملے کرن دی کوشش کیتی ہے. اڈو مدینے دے اندر بیٹھا ہاں قرآن دا عاشق جے کو دنیا امام حسین دے نام دے نال جان دی ہے. میرے آقا حسین نے فرمایا، میرے مرشد حسین نے فرمایا یزید اللہ نے تے کو اقتدار عطا فرمائے، اللہ نے تے کو کرسی عطا فرمائیے، اللہ نے تے کو حکومت عطا فرمائیے. تو کرسی تے نشے دے اندر اتنا مست تھی گئی، اقتدار دے نشے دے اندر اتنا مست تھی گئی تیرا جی میں دل لاکھ سی تو اوے بیٹھا کرے سے تو قرآن دے اوراق کڈھن دی پیا کوشش کریں دی، قرآن دے احکامات مٹامن دی پیا کوشش کریں دی تیرا جی میں دل لاکھ سی تو اوے بیٹھا کرے سے. اے قرآن دے بانی جو پردہ فرما گئے، نانا مصطفیٰ پردہ فرما گئے، جناب ابو بکر پردہ فرما گئے، جناب فاروق اعظم پردہ فرما گئے، جناب عثمان غنی پردہ فرما گئے، جناب مولا علی المرتضی شیر خدا پردہ فرما گئے. اے قرآن دے بانی جو پردہ فرما گئے تیرا جی میں دل لاکھ سی تو اوے بیٹھا کرے سے نانا میں حسین ابن علی ہاں، میں زہرا دا کھیر پیتے، میرے اندر علی دا خون ہے، میرے اندر نبی دا لعاب ہے. میں اپنے بھتریجے دے سکتا، میں بھنیجے دے سکتا، میں دوست احباب انصار مہاجرین میں سب کچھ قربان کر سکتا، میں اپنا وطن بھی قربان کر سکتا، میں اپنی جان بھی قربان کر سکتا، مگر میں قرآن دی توہین نہیں برداشت کر سکتا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت شہداء کربلا. ماشاءاللہ حسین نے قرآن دی حفاظت کیتی ہے کربلا دے اندر بن کے تے کیرے رنگ دے وچ کیتی ہے. میں چند جملے حسین دی عظمت دے جناب دی گوش گزار کرن چاہدا. تساں سبحان اللہ چاہو میں حسین دی شان چا سنواواں. او امام الانبیاء دے غلامو توجہ فرماؤ، تھوڑے تے میرے سونے کریم آقا صلی اللہ علیہ وسلم مسجد نبوی شریف دے اندر تشریف فرماہن. آپ دی حکران مبارک تے آپ دا بیٹا حضرت ابراہیم بیٹھا ہویا ہے، دوجی ران مبارک تے آپ دا حضرت امام حسین نواسا بیٹھا ہویا ہے. حضور اپنے شہزادیاں دے نال تبسم بیٹھے فرمیندن، پیار بیٹھے فرمیندن، آپ شفقت بیٹھے فرمیندن اپنے شہزادیاں کو. جناب والا بوسے بیٹھے فرمیندن. اچانک جبریل امین آویندے، پریشان ہے چہرے تے پریشانی دے آثار ہیں، غمی دے آثار ہیں، مونج مونجھاری دے آثار ہیں. میرے سونے کریم آقا نے فرمایا جبریل جی یا رسول اللہ. میرے نبی نے فرمایا خیر تہے پریشان کیوں ہیں، چہرے تے مونج مونجھاری کیوں ہے؟ یا رسول اللہ خالق کائنات نے بھیجیا ہے تھوڑے دو شہزادیاں دے وچوں ایک کو میں اللہ دی بارگاہ دے اندر گھن کے ونجنا ہے. میرے نبی نے فرمایا میرے بیٹے ابراہیم کو گھن کے ون، ایندہ جدائی دا صدمہ میں برداشت کر گھنسا، ایندی اماں برداشت کر گھنسی. میرے نواسے حسین کو نہ گھن کے ون، میری بیٹی فاطمہ میری لخت جگر کو جدائی دا صدمہ نہ پہنچے، کوئی پریشانی لاحق نہ تھی وے. حضور دی یا گال ارشاد فرماون ہا حضرت ابراہیم دی حضور دی جھولی دے وچ روح پرواز تھی گئی ہے.
حضور اپنے بیٹے دی جدائی دے غم دے اندر کئی دیوارا آپ پریشان رہی ہیں، آنسو وہن دے رہی ہیں، اپنے بیٹے دی جدائی دے غم دے اندر رہ گئے، کچھ دیوارا گزریں، چند دیوارا گزرن دے بعد حضرت امام حسین والا نانے دی بارگاہ دے اندر پیان دے، آکے نانے دی جھولی دے اندر بہویں دے۔ میرے نبی نے فرمایا حسین میں اپنا ایک پتر تیرے تو قربان کیتا ہے۔ حضور نے یہ گال جرے ویلے ارشاد فرمائی ہے، حضرت امام حسین نے جرا جواب دیتا ہے، میں وہ جواب جناب دی گوش گزار کرن چاہندا، میں دیکھن چاہندا جرے جرے حسینیو ضرور بولے سو، کیونکہ میں کہیں عام بندے دی گال نہیں پیا کرندا، کہیں عام انسان دی گال نہیں پیا کرندا، میں تے اون دی پیا گال کرندا جن دے بارے بھائی ظفر حسین ظفر فریدی نے آکھیا، جن دی تخت یزید تے تک نہیں پئی او پیر حسین نوابے، جائیں 121 تیران دا دیتا صبر دنال جواب، جائیں چیمہ اپنے بچڑے دا لایا خون دنال خزاب، اندے ذکرچ ظفر جو ہنج نکلے کئی سو نفل ثواب۔ حضور نے فرمایا حسین میں اپنا بیٹا تیرے تو قربان کیتا ہے۔ حضرت امام حسین نے نانے دے لباں تے لب رلا کے عرض کیتی ہے، نانا جان تسا اپنا ایک پتر قربان کیتا ہے، وقت آمان تا دے وہ میں اپنا ایک بھی اپنی جھولی اچ نہ رکھسا، سارے تیرے دین تو قربان کر چھڑے سا۔ توجہ ہے سبحان اللہ لوچا، اللہ اکبر کبیرہ میرے نبی دے غلاموں، لا محرم دریئے لا محرم دریئے، دوپہر دا وقت قریب ہے، حضرت امام حسین دی بیٹی حضرت بی بی سکینہ پاک حضرت غازی عباس دے خیمے دے اندر بیندی ہے، من کے عرض کریں دیئے چاچا جان اے ارشاد فرماؤ اساں کوثر دے مالک ہیں یا کہنا؟ جی بیٹا اساں کوثر دے مالک ہیں۔ اچھا چاچا اساں کوثر دے مالک ہیں، توال پانی کیوں نہیں میں گھن کے آندے، ہر پاسوں پیاس ہی پیاس ہے۔ حضرت غازی عباس نے فرمایا بیٹا میں تے ونجن چاہندہ تیرے بابا اجازت نہیں پہ آتا، فرمائے دے چاچا جان میرے اتے چادر دی چھان چکر رو، میں کو بابے دے خیمے چ گھن جلو، میں آپ اجازت گھن دے دیا۔ حضرت بی بی سکینہ پاک تے امام علی مقام، حضرت بی بی سکینہ پاک تے غازی عباس پاک حضرت امام علی مقام دے خیمے دے اندر بیندن، جرولے بھیرانے بھیرا کو ڈٹھائے، جی بھائی جان کی میں آئے ہو، بھائی جان پانی بھران دی اجازت عطا فرماؤ، میری بھتری جی دا بار بار اسرار ہے، میرے حسین دا صبر دیکھنا ہے قبلہ، دادی سویر تو کھن کے میرے مرشد حسین دے دے بیٹھن، جیرا جوان گیا ہے واپس نہیں آیا، جناب والا جیرا جوان گیا ہے واپس نہیں آیا، قاسم گیا ہے واپس نہیں آیا، اونو محمد گین واپس نہیں آئے، لشکر حسینی دا جیرا بھی جوان گیا ہے واپس نہیں آیا، جام شہادت نوش کر کے آیا ہے۔ اندے باوجود بھی میرے امام نے فرمایا بھائی تو کو اجازت دے، آپ نے بڑی خوش اسلوبی دنال بھائی کو اجازت عطا فرمائی ہے۔ حضرت غازی عباس، کون ہے غازی عباس؟ سعید اللہ حضرت امام حسین سیدہ بھائی ہے، جناب مولا کائنات دی بیوی حضرت ام البنین، انہاں دا نور نظر تے لخت جگر رہے، حضرت عقیل سین حضرت مولا کائنات دے بڑے بھائین، حضرت عقیل سین کو مولا کائنات نے مشورہ کیتے بھائی جان میں کہیں بہادر خاندان دے اندر شادی کرنا چاہتا، حضرت عقیل عرب دے اندر حسب نسب دے بڑے ماہر ہن، حضرت عقیل نے فرمایا
تسا اگر کہیں بہادر خاندان دے اندر شادی کرن چاہندہ ہو تو تسا ام البنین دے نال نکاح چا کرو. توجہ ہے صحیح. حضرت مولا کائنات نے اپنے بھائی دے مشورے دے مطابق حضرت ام البنین دے نال نکاح فرمایا. حضرت عثمان دی ولادت تھی, حضرت عبداللہ دی ولادت تھی, حضرت جعفر دی ولادت تھی, جربل حضرت عباس دی ولادت تھی. حضرت مولا کائنات نے اپنے بیٹے کو ہتھے دے اٹھا کے بیٹے کو بوسے دے کے آپ نے اپنی بیوی ام البنین کو فرمایا تے کو مبارک ہوئے اللہ نے بیٹا عطا فرمائے. حضرت ام البنین نے عرض کی تھی یا امیر المومنین, اللہ نے پہلے بھی تا بیٹے عطا فرمائے, اللہ نے حضرت عبداللہ عطا فرمائے, اللہ نے جعفر عطا فرمائے, اللہ نے عثمان عطا فرمائے. ایندی باری اتنا خوشی دا اظہار پہ فرمائے دے ہو, مبارکباد پہ پیش فرمائے دے ہو. وجہ کیا ہے؟ حضرت مولا کائنات نے فرمایا میں جس مقصد واسطے تیرے نال شادی کیتی ہے یا امیر المومنین کیڑا مقصد ہے؟ حضرت مولا کائنات نے فرمایا میرا مقصد اے ہا کہ اللہ رب العزت میں کو تمہارے خاندان دے وچوں ایو جیاں بیٹا عطا فرماوے جیڑا میرے حسین دی کربلا دے وچ کنڈ سنبھالن والا ہووے. اج اللہ نے میری یہ خواہش پوری فرمائی ہے, میں کو عباس جیاں بیٹا عطا فرما چھوڑیا. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, عظمت شہداء کربلا. اچھا کیا حضرت مولا کائنات آپ نہ جان دے ہم عرب دے حسب نسب دا آپ بھی زیادہ واقف ہاں, علم دے اندر زیادہ, مقام دے اندر زیادہ مولا کائنات. این دے باوجود بھائی دے نال مشورہ کیتے, این دی وجہ اے ہے حضرت مولا کائنات نے قیامت تک نبی دے آمن والے غلامے کو اے سبق لیتے, اے نصیحت کیتی ہے اللہ تھوا کو جے جرا اقتدار عطا فرماوے, اللہ تھوا کو مال دولت عطا فرماوے, بھیرامے کو بھول نہ گئے کرو, جیلے رشتے کرو, بھیرامے نال مشورے کار کیتے کرو. سبحان اللہ علیہ وچا. اللہ اکبر کبیرہ. میرے نبی دے غلاموں توجہ فرماؤ. حضرت غازی عباس نے تیاری فرمائی ہے, حضرت امام حسین نے اپنے بھائی کو اجازت عطا فرمائی ہے. حضرت غازی عباس نے تیاری فرما کے آپ گھوڑے تے سوار ہوئیں, آپ گھوڑے تے سوار تھی کہ روانہ تھی من لگن. جربلے حضرت غازی عباس روانہ تھی من لگے. ایڈو خیمے دے اندر کیا کیفیت ہے, خیمے دے اندر کیا حالات ہے, جو کیفیت خیمے دے اندر ہے سرے کی شاعر نہیں کو کلم بند کریں دے ہوں لکھیا ہے ویندہ غازی پہ کھڑی رون دی ہے وچ خیمے دی زہرا دی تیرے بعد صدا دس کیا تھی سی چوگرد قوم جفا دی ساڑے پردیاں دا تو زامن ہے اکھے ملکہ شرم حیا دی جیڑا بیندہ پہ نہیں ولدہ شالا ہووے خیر برادی. حضرت غازی عباس گھوڑے تے سوار تھی کہ آپ دریائے فرات آلے پاسے روانہ تھے. قبلہ میں اختصار پیا کرنا, قبلہ مفتی صاحب دا خطاب ہونا, توجہ فرماؤ. آپ پہنچن والے 2 منٹان دی حاضری ہے, توجہ فرماؤ. میں اختصار پیا کرنا. حضرت غازی عباس گھوڑے تے سوار تھی کہ آپ دریائے فرات آلے پاسے روانہ تھے. درمیان رستے دے اندر کئی یزیدی آ گئے, یزیدیاں دی فوج آ گئی ہے, صفاں بنیا کھڑیا ہن. آپ نے ہر یزیدی دا مقابلہ کیتا ہے, آپ نے ایسی جرات اور بہادری تے طاقت دے نال مقابلہ کیتا ہے. یزیدیاں دی فوج دے اندر دھاڑ دھاڑ مچ گئی ہے. آدن ویدے کو تا صحیح اے جڑی بہادری تے طاقت دے نال لڑن والا کون ہے؟ خود نجف دے وچوں علی تا نہیں اٹھی آیا. انہاں کیا علی نہیں آیا, علی دا نور نظر لخت جگر عباس آیا کھڑے. حضرت غازی عباس نے بڑی جرات اور بہادری دے نال مقابلہ فرما کے یزیدیاں دی فوج دی صف کو تروڑ کے آپ دریائے فرات دے کنارے تے پہنچن. آپ نے پانی بھر مشک پانی دی بھر کے آپ گھوڑے تے سوار تھی من لگن. یزیدیاں نے آکھیا لوگو انہیں دے خیمے دے اندر پانی نہ پہنچے, اگر پانی پہنچ گیا تا انہیں دے ایک جوان
نے بھی ایک پانی دا قطرہ پی گدا تا اساں سارے کو قتل کر دے سن ای تو بہتر ہے انہاں دے خیمے دے وچ پانی نہ پہنچے اللہ اکبر کبیرہ میرے نبی دے غلاموں بڑی ظلم دی داستان ہے بڑا دردناک واقعہ ہے حضرت غازی عباس روانہ تھی من لگ گئے یزیدیاں نے تیر ماریا آپ دا ایک بازو قلم تھی گیا ہے آپ نے مشک پانی دی دوجے بازو دے اندر اٹھائی ہے آپ دا دوجا بازو بھی قلم تھی گیا ہے آپ نے پانی والی مشک دندان مبارک دے اندر اٹھائی ہے یزیدیاں نے یک دم تیران دے نال حملہ کر دیتا ہے حضرت غازی عباس گھوڑے تو زمین تے تشریف گھن کے آئین جرے ویلے گھوڑے تو زمین تے تشریف گھن کے آئین آپ نے آواز دے کے فرمایا سکینہ پیالہ زمین تے رکھ دے میں پانی نہیں پہنچا سکیا اللہ اکبر کبیرہ میرے نبی دے غلاموں بڑی محبت دے نال بیٹھے سماعت فرمائے دیو اللہ تواڈے آنسو اپنی بارگاہ چ مقبول فرماوے حضرت غازی عباس دے قریب امام علی مقام پہنچن اپنے بھائی دے جرے قریب پہنچن حضرت غازی عباس نے عرض کی تھی بھائی جان جرے میری لاش خیمے دے اندر چاہ کے بن گئے میری لاش دے قریب سکینہ کنا آمان ڈیبائے میں وعدہ نہیں نبھا سکیا حضرت غازی عباس دی لاش چاہ کے آپ دے بھائی دے قلم تھائے ہوئے بازو چاہ کے حضرت امام حسین جرے ویلے خیمے دے اندر پہنچی آئے جو خیمے دے اندر کیفیت حالت ہے میں لفظیں دے نال بیان نہیں کر سکتا اللہ رب العزت میری چند منٹیں دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول اور منظور فرماوے قبلہ مفتی صاحب تشریف کے نامن مرن آپ دا خطاب لا جواب ہونے اون تو پہلے حضرت قاری شہزاد صاحب بہت سونی نکابہ دی فرمین دے بیٹھن اوقت بھی انشاءاللہ تعالی مجمع کٹریسن محفل کٹریسن اللہ آپ دی حاضری میں مقبول فرماوے اساں سارے دی حاضری کو اپنی بارگاہ دے اندر مقبول اور منظور فرماوے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین